محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ خطیب پاکستان مقرر ہر دل عزیز محترم جناب قاری بنیامین عابد صاحب ماشاءاللہ سٹیج پہ جلفہ افروز نے ماشاءاللہ ہن انہاں دا بیان بلا تخیر شروع ہوئے گا۔ سارے دوست احباب ساتھی محبت نال دل جمی نال تشریف رکھو، انشاءاللہ العزیز اللہ دے فضل و کرم نال اللہ دی رحمت نال اپنے بیان تو تانوں مستفید فرمان گے۔ تے میں ہن بلا تخیر دعوت خطاب دیاں گا ساڑے آج دے مرکزی مہمان خصوصی قاری القرآن خطیب ذیشان خطیب پاکستان مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرات آپ کے سامنے تشریف لاتے ہیں۔ میری مراد محترم جناب قاری بنیامین عابد صاحب، ان کے تقریر شروع ہونے سے پہلے اپنی بیداری کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر! ہون تے رودا شودا کھول لیا تے ٹھنڈے ٹھنڈے پہ بول دے ہے ہون تے کسرہ نکل گئی ہیں۔ بھائی حافظ شمس الدین قمر صاحب نو اللہ صحت والی زندگی دراز فرمائے، بہترین انہاں تہاڈی افطاری دا بندوبست کیتا ہے، اللہ انہاں دا رودا کھلوانا اپنی بارگاہ چ قبول اور منظور فرمائے۔ نعرہ تکبیر! شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان رب العالمین حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حسیسا، وعلی اتباعہم الذین ورثوا علمہم، العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّن خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ او بھائی چپ کرو یار، اس طرح میں تے گفتگو نہیں کر سکاں گا، خاموشی اختیار کرو، یہ بولنا تو باہر چلے جاؤ۔
یہ کوئی طریقہ نہیں۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، اللہ رب العزت نے قرآن پاک دے اس مقام تے جڑا مقام میں اس وقت تہاڈے سامنے پڑھیا ہے، اللہ تعالیٰ نے اس مقام تے والدین دے نان و نفقے دا ذکر فرمایا ہے۔ ماں باپ ایک بڑا ہی قریبی رشتہ ہے، ایک بڑا ہی عظیم رشتہ ہے، ایک بہت ہی بڑا رشتہ ہے۔ اس رشتے نو اگر سمجھنا چاہتے ہو کہ ماں باپ دی عظمت کی ہے، ماں باپ دا مقام کیے، تو قرآن دے کئی ایک مقامات تے اللہ رب العزت نے جتھے اپنی توحید دا ذکر کیتا ہے، نال ہی اللہ نے والدین دی عزت دا، انہاں دی قدر دا، انہاں دے ادب دا بھی ذکر کیتا ہے۔ تو اللہ رب العزت نے والدین دی خدمت نو اپنی عبادت دے مسئلے نال جوڑ کے بیان کیتا ہے، تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے کہ اللہ دے حقوق تو بعد اللہ دی زمین تے سب تو وڈا حق ہے تے ماں باپ دا حق ہے۔ حقوق العباد اندر سب تو پہلے ماں باپ دے حقوق نو ادا کرنا ضروری اور لازم و ملزوم ہے۔ قرآن پاک اندر جتھے بھی اللہ نے اپنی توحید دا ذکر کیتا ہے، نال ہی اللہ نے والدین دا ذکر کیتا ہے۔ ایدی کئی ایک وجوہات محدثین و مفسرین بیان کر دینے، اور ایک وجہ مفسرین بھی بیان کر دینے کہ عربی لغت دے اندر جڑا پیدا کرن والا ہووے انہوں رب کہیں دینے، عربی چ پیدا کرن والے نو کی کہیں دینے؟ رب کہیں دینے۔ اور عربی دے اندر پرورش کرن والے نو اب کہیں دینے، یعنی باپ نو اب کہیں دینے، ابن کہیں دینے۔ پیدا کرن والا رب تے پرورش کرن والا اب۔ اللہ قرآن دے اکثر مقامات تے پہلے مسئلہ رب دا بیان کر دینے، پھر مسئلہ اب دا بیان کر دینے۔ کیوں؟ تاکہ دنیا دیاں لوگاں نو یہ بات سمجھ اندر آ جائے کہ ہمیشہ ہر بندے دا اب ایک ہی ہوندا ہے، ہر بندے دا باپ ایک کوئی ہوندا ہے۔ کوئی بندہ ایک گوارا نہیں کردا میرے دو باپ ہون، بلکہ کسی نو کہہ دیتا جائے کہ تیرے دو باپ نے ایڈی وڈی گاڑی بنے گی کہ اس گاڑی تے قتل بھی ہو سکتا ہے۔ کوئی بندہ پسند نہیں کردا کہ میرے دو باپ ہون۔ اللہ فرماندے نے میرے بندے جویں پوری کائنات دے ہر بندے دا اب ایک ہوندا ہے، ایویں ہر بندے دا رب بھی ایک ہوندا ہے۔ جویں دنیا دا کوئی باپ پسند نہیں کردا کہ میرا بیٹا مینوں چھڈ کے کسی ہور نو اب آکھے، میرا بیٹا مینوں چھڈ کے کسی ہور نو ابو آکھے، ایویں اللہ بھی پسند نہیں کردا کہ میرا بندہ مینوں چھڈ کے داتا کسی ہور نو آکھے۔ جیڑا پتر اپنے باپ دی موجودگی کہے کہ تو میرا باپ نہیں،
بلکہ فلانا میرا باپ ہے، یا جڑا پتر اپنے والد دے گھر بہ کے کہے کہ تو بھی میرا باپ ہے تے فلانا بھی میرا باپ ہے، ایمان نہ دسو انج دے نافرمان تے گندے پتر نو باپ اپنے گھرے داخل ہون دے گا؟ نہیں۔ اور جویں باپ دے سامنے بیٹا کہے کہ تمہیں میرا اب ہے تے فلانا بھی میرا اب ہے، جویں انہوں گھرے داخل باپ نہیں ہون دے گا، ایویں جڑا اللہ دا دتا کھا کے کہے تمہیں میرا داتا ہے تے فلانا بھی میرا داتا ہے، انج دے بندے نو اللہ جنت داخل ہون دے گا؟ نہیں۔ اس واسطے مولا کریم نے قرآن دے بے شمار مقامات تے رب دا تے اب دا مسئلہ جوڑ کے بیان کیتا ہے۔ میں صرف تواڈے سامنے اب دا مسئلہ بیان کرنا ہے، یعنی والدین دا مسئلہ۔ پوری توجہ نال ہون تے ماشاءاللہ روزہ تسی کھول لیا ہے تے ہون تواڈیاں بیٹریاں چارج ہو گئیاں نے تے ہون تے انج دا رولا کوئی نہیں رہ گیا۔ اس واسطے پوری توجہ کر کے چند باتاں میں تواڈے گوش گزار کرنیاں نے، وہ دے تے ذرا غور کرنا ہے، توجہ کرنی ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل پڑی دے، میرے پیغمبر تے درود پڑھم دے ایتھے بیٹھیاں توانو 3 فائدے ہون گے۔ کیڑے کیڑے؟ میرے پیغمبر تے درود پڑھو گے، سب تو پہلا تواڈا امام تازہ ہوئے گا، دوسرے نمبر تے تواڈے سینے چ ٹھنڈ پہ جائے گی، اور تیسرے نمبر تے بغیر کچھ کھان تو تواڈا منہ میٹھا ہو جائے گا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازلون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا اے میرے محبوب پیغمبر دنیا دیاں لوگانو اعلان کر کے کہہ دیو نا، کی کہاں؟ تعالو آ جاؤ، تعالو دمن آ جاؤ، تعالو آ جاؤ، کٹھے ہو جاؤ، جمع ہو جاؤ، میں توانو کہاں گا تعالو اوے آؤ۔ کی نا پنڈ دا کی نا ہے؟ لپے والیو آ جاؤ، اور لپے والے دے رہن والیو تسی بھی آ جاؤ، تعالو آ جاؤ، اتلو ما حرم ربکم علیکم، میں بیان کراؤں اللہ تعالیٰ نے تواڈے تے کیڑے کیڑے کام حرام کر دیتے نے، کیڑے کیڑے کام کرنا تواڈے واسطے جائز نہیں، وہ کیڑے کام نے؟ فرمایا اللہ تشرکو بھی شیئا، پہلے نمبر تے اللہ نال شرک کرنا جائز نہیں، اور دوسرے نمبر تے وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین گاڑیاں کڈنا جائز نہیں، والدین تنگ کرنا جائز نہیں، والدین دی بے ادبی کرنا جائز نہیں، والدین دی گستاخی کرنا جائز نہیں۔ اللہ اکبر۔ اللہ اے جڑی صورت ہے نا
جس سورت دی میں آیت پڑھی ہے اے جان جو سورت دا نام کی ہے اے سورت دا نام ہے سورہ الانعام انعام عربی دے اندر ڈنگرانو کیا جامدہ ہے انعام عربی دے اندر چوپایانو کیا جامدہ ہے اللہ تعالیٰ نے سورہ الانعام دے اندر والدین دی عزت دا مسئلہ بیان کر کے سانوے دس دیتا ہے جیڑا بندہ اللہ دی عبادت نہیں کردا والدین دی عزت نہیں کردا وہ ڈنگراں نالوں بھی بدترین ہے وہ ڈنگراں نالوں بھی گیا گزریا ہے اللہ اکبر اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگوں دنیا والیو اللہ دی عبادت کرو تے والدین حسن سلوک کرو ایک کیڑی صورت پلا یہ صورت دا نام سورہ النساء ہے النساء عربی دے اندر النساء عورتاں نو کیا جاندا ہے بیبیاں نو کیا جاندا ہے خواتین نو کیا جاندا ہے مستورات نو کیا جاندا ہے اللہ تعالی نے والدین دی عزت دا مسئلہ سورہ النساء اندر بیان کر کے اے دسیا ہے ماں باپ دی عزت کرنا کلا مرداں تے فرد نہیں بلکہ عورتاں تے بھی فرد ہے بیبیاں نو بھی چاہیے اپنی ماں دی عزت کریا کرن بیبیاں نو بھی چاہیے اپنے باپ دا احترام کریا کرن اللہ اکبر اللہ میں قربان جاواں تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ فرمایا اے میرے محبوب پیغمبر تیرے رب نے اس گل دا فیصلہ کر لیا ہے تیرے پروردگار نے ایک قانون پاس کر دیتا ہے کیڑا قانون اللہ تعبدو الا ایاہ عبادت کی جائے گی تے صرف اللہ دی اور خدمت کی جائے گی تے والدین دی قدر کی جائے گی تے والدین دی ایک کیڑی صورت ہے یہ سورہ بنی اسرائیل ہے اللہ تعالیٰ نے والدین دا مسئلہ سورہ بنی اسرائیل اندر بیان کر کے سانوے پیغام دیتا ہے والدین دی عزت کرنا کلا تو ہاڈے تے فرد نہیں بلکہ تو ہاڈے تو پہلا بنی اسرائیل دے لوگاں تے بھی فرد تھی او بھی ماں باپ دی عزت کریا کر دے سن او بھی ماں باپ دی قدر کریا کر دے سن او بھی ماں باپ دا احترام کریا کر دے سن تسی بھی ماں باپ دی عزت کریا کرو ماں باپ دا قدر کریا کرو اللہ اللہ ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنا خدمت کیتی جنا جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اکبر اللہ جیندیاں نال وفاواں کر لے
माँ बाप जींदियां नाल वफावां कर ले, जींदियां नाल वफावां कर ले, मरन तो बाद दुआवां कर ले, जींदियां नाल वफावां कर। ये बड़े कीमती बूटे नहीं, ये साए बड़े प्यारे साए नहीं, ये टुर जान ते दोबारा नहीं लभदे। अल्लाह जींदियां नाल वफावां कर ले, मरन तो बाद दुआवां कर ले। अल्लाह रहमत दुआं ते कर दे, अल्लाह रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह रहमत दुआं ते कर दे, अल्लाह रहमत दुआं ते कर दे। रोक अर्ज सदावां कर ले, सौरंगी को गल, सौरंगी इको गल आबद मुका गए। माँ बाप ने जन्नत दोवे ए पाक नबी फरमा गए। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया वक़दा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरहुमा वकुल लहुमा क़ौलन करीमा। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना दरा हज़रात तेजी वकार गौर कर दे जाना। एक और मुकाम सुनिए अल्लाह दे कुरान दा। अल्लाह फरमाते ने ववस्सैनल इंसाना बिवालिदैहि हमलतहु उम्मुहु वहनन अला वहनिन। दूसरे मुकाम ते आखिया हमलतहु उम्मुहु कुरहन ववज़अतहु कुरहा। अल्लाह फरमाते ने ववस्सैनल इंसाना, फरमाया असी इंसान वसीयत की है। अल्लाह वसीयत कर रहे ने, अंदाजा करो पूरी कायनात दा रब सानू वसीयत कर रहा है किस गल दी? व बिल वालिदैनि इहसाना, इस गल दी कि माँ बाप नाल हुस्ने सलूक करया कर, माँ बाप दा दिल ना दुखाया कर। अगे की आखिया? फरमाया हमलतहु उम्मुहु कुरहन व वज़अतहु कुरहा। खसूसन अपनी मां दा ख्याल करया कर, खसूसन अपनी मां दा अदब करया कर। अल्लाह क्यों करया करा? फरमाया हमलतहु उम्मुहु कुरहा, तेरी मां ने 9 माह तेनू अपने बतन अंदर उठाया है। 1.5-2 किलो दा वट्टा होए बंदे नू कह दिता जाए ए 1.5 किलो दा वट्टा ही, ए 2 किलो दा वट्टा ही, ये 24 घंटे तू हाथ विच ही रखना है। जाना ते तां हाथ विच, बहना ते तां हाथ विच, सोना ते तां हाथ विच। ओए 1.5-2 किलो दा वट्टा बंदा 24 घंटे अपने हाथ विच पकड़ के सर हर टाइम नाल नहीं रख सकता। उस मां दा जिगरा वेख, जिस मां ने 9 माह तेनू अपने बतन अंदर उठाया है, चलती रही है तेनू उठा के, बैठती रही है तेनू उठा के, काम करती रही है तेनू उठा के, लेटती रही है तेनू उठा के, किड्डी वड्डी कुर्बानी दी है। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया हमलतहु उम्मुहु कुरहन व वज़अतहु कुरहा। पहली कुर्बानी जिहड़ा तेरी मां ने तेनू अपने बतन अंदर 9 माह उठाया, ते दूसरी कुर्बानी व वज़अतहु कुरहा, दूसरी कुर्बानी तेरी मां ने तेनू जन्म दिता तकलीफां दे नाल, तेरी मां ने तेनू जन्म दिता परेशानियां दे नाल। अल अदबुल मुफरद किताब
اس کتاب دے مصنف حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے او دے اندر فرما دے نے سیدنا حضرت عمر ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ مطاف اندر بیٹھے ہوئے نے بیت اللہ دے اندر ایک بندہ آیا آکے کہنے لگا جی میں ایک سوال کرنا چاہنا آپ فرما دے نے کی سوال ہے جی میں اپنی مانو اپنے کندیاں تے چک کے تے پورا حج کرا چھڑے آئے ہونتے میں اپنی ماں دی خدمت دا حق ادا کر دیتا ہوئے گا تے حضرت ابن عمر رو کے فرما دینے اللہ دیا بندیا ماں دا حق ادا کرنا تے بڑی دور دی گل ہے ہجے تے تو اس تکلیف دا بھی حق ادا نہیں کر سکیا جڑی تکلیف تیری امی نے تینوں جنم لگیاں برداشت کی دیئے نا فرمایا بابا ذاتو کو رہا تیری ماں نے تینوں جنم دیتا پریشانیاں دنال تکلیفاں دنال اگے کی آکھی ہے وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا دوسرے مقام دے آکھیا حولین کاملین تیسری قربانی تیری ماں نے تینوں 2 سال دودھ پلا گل ذرا توجہ نہ سننی میرے ال ویکھو اللہ اکبر اللہ اس گل تے ٹک لگ جانا ہے اس گل تے ماما دی عزت دا پتہ لگ جانا ہے اس میری مجلس دی اندر اگر کوئی ایسا بندہ آکے بیٹھا ہے جڑا ماں دا نا فرمان ہے جڑا ماں نو گالیاں کردہ ہے جڑا ماں نو مندہ بولدہ ہے جڑا ماں دے بارے بے ادبیاں کردہ ہے ماں دے بارے زبان چو بھونک دے آج اس بندے نے فیصلہ کر کے اٹھنا ہے گل دا ذرا گل توجہ نال سن لو فرمایا حولینی کاملین فرمایا ماں دا دودھ 2 سال پیتا ماں نے تینوں 2 سال دودھ پلایا ہے کائنات دے لوگوں بندہ اپنے گھر دے گیٹ چو باہر نکل دے باہر گلی دے اندر ایک کتا پھر دے وارا کتا بندہ اس کتے نو کول بلام دے گندہ جب برتن زمین تے رکھ دے او دے اندر پایا کو دودھ پا دین دے او اوارا کتا او دودھ پین لگ جام دے صبح بھی دودھ پلایا شام بھی پلایا کل بھی پلایا پرسوں بھی پلایا چوتھ بھی پلایا ایک ہفتہ اپنی گلی دے اوارا کتے نو ایک ہفتہ تو دودھ پلا دینا وہ ساری زندگی تیرا ادب کرے گا وہ ساری زندگی تیرا خیال کرے گا وہ ساری زندگی تینوں پہچان لے گا اے او بندہ ہے جن میں نے ایک ہفتہ دودھ پلایا ہے وہ ظالمہ ایک اوارا گلی دا کتا تیرے خطو ایک ہفتہ دودھ پیوے تے تیرا ادب کر دے تے ظالمہ 2 سال ماں دا دودھ پی کے ماں نو گالیاں کمیں کڑنا ہے 2 سال ماں دا دودھ پی کے تے ماں دیاں بے ادبیاں کمیں کر لینے 2 سال ماں دی چھاتی تو دودھ پی کے تے ماں دا دل کمیں دکھا لینے 2 سال ماں دا دودھ پین تو بعد اس ماں نو کتی کہن لگیاں تو زمین غرق کیوں نہیں ہو جاندہ تیری زبان تو فالج کیوں نہیں ہو جاندہ اور جس زبان چو 2 ماں جناب 2 سال ماں دا دودھ پینا ہے اسے ماں اسے زبان چو ماں نو گالیاں کڑنے تینو رب تو ڈر کیوں نہیں لگدا تیرے نالوں تو گلی دا وارا کتا ہی چنگا ہے جڑا ایک ہفتہ دودھ پین تو بعد اپنے مالک دا ادب کردہ ہے تو 2 سال ماں دا دودھ پی کے مانو بھونکنے تینو شرم کیوں نہیں آگی ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ فرمایا حولینی کاملینی 2 سال ماں نے تینوں دودھ پلایا 2 سال اپنی گود وچ لٹا کے سینے نل لا کے ادب نل تے پیار نل تیری ماں تینوں دودھ پلان دی رہی ہے اللہ اکبر اللہ میں قربان جاماؤ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا ایک بندے نے نام
अपनी मां दी ते अपनी हिस्टरी, अपनी जिंदगी ते अपनी मां दी जिंदगी जड़ी है ना वो कट्ठियां करके ते जनाब ने अपनी मां दी जिंदगी दी स्टोरी बयान की है। की कहंदा है सुन लो, कहंदा है मेरी अम्मी ने पूरी जिंदगी दे अंदर मेरे नाल 6 झूठ बोले। मेरी मां ने मेरी जिंदगी दे अंदर मेरे नाल 6 झूठ बोले ने। केड़े केड़े झूठ बोले ने? कहंदा मेरी अम्मी ने पहला झूठ मेरे नाल बोलिया, मैं छोटा सा मेरा अब्बा फौत हो गया, मेरा बाबा दुनिया तो चला गया, माँ मेरी कल्ली रह गई, कमान वाला कोई नहीं, खिलान वाला कोई नहीं रह गया, तंगियां आ गईयां घर दे अंदर, खान नू रोटी भी थोड़ी जी बचनी ते मेरी माँ ने खाना मेरे सामने रखना, लुकमे तोड़ तोड़ के मेरे मुंह अंदर डालने ते मैं कहना अम्मी जी तुसी भी खा लो ना। ते मेरी अम्मी ने कहना बेटा मैनू भुखी कोई नहीं। ये मेरी मां दा पहला झूठ सी। ये मेरी मां मेरे चेहरे वाल वेख के पहला झूठ बोलती सी, मैनू भुखी कोई नहीं, मैं ते रजी होई हां। अल्लाह अकबर। अल्लाह कहंदा एक दिन मैं अपनी अम्मी दे नाल बाजार चला गया, बाजार चला गया ते बाजार अंदर ना मैं एक दुकान ते मछली पई वेखी ते मैं आख्या अम्मी जी हाँ की है? ते मेरी अम्मी कहती बेटा ये मछली है। अम्मी जी ये की करी दी है? बेटा ये खाई दी है। अम्मा मैं भी मछली खानी है, अम्मा मेरा भी दिल करदा मछली खानो। ते मेरी अम्मी ने आखिया बेटा मैं तेनों कल मछली खिलावांगी, कल मैं तेनू मछली खिलावांगी। अल्लाह अकबर। ती अगले दिन मेरी अम्मी जी ने कितों उधारे पैसे पकड़ के थोड़ी जी मछली ले करके आंदी, वो पका के मेरे सामने रख दी ते मेरी मां कांटे कट कट के मेरे मुंह विच मछली पान लग पई ते मैं मछली खान लग पिया। ते मैं अम्मी नू आखिया अम्मी तू नहीं खानी मछली? ते मेरी अम्मी कहती है बेटा मैनू मछली पसंद ही कोई नहीं, मैनू मछली चंगी नहीं लगती। ये मेरी अम्मी दा दूसरा झूठ सी जड़ी मां ने मेरी खातर बोलिया। अल्लाह अकबर। मैं बड़ा हो गया, स्कूल दाखिल करवाने दा मसला आया, ज़ाहिर स्कूल दाखिल करवाने, फीसां बर्दाश्त करनियां ने, किताबां दे खर्चे, महीने दे खर्चे, यूनिफॉर्म दे खर्चे। मेरी मां ने मेरी खातर मजदूरी करनी शुरू कर दी है। लोगों के घरों के अंदर जाके मेरी मां नौकरी कर दी है, मजदूरी कर दी है। ते शाम नू थक टुट के मेरी मां बिस्तर ते आके गिरदी है। ते जदों मेरी मां बिस्तर ते गिरदी है ना ते मैं अपनी मां नू कहना वा अम्मी जी थक गए होवोगे ते मैं तुहानू दबा देवां। अगो मेरी मां ने कहना बेटा कोई गल नहीं, मैं ते थकी कोई नहीं, मैं ते बिल्कुल ठीक हाँ, मैनू कोई थकावट नहीं। ये मेरी मां दा तीसरा झूठ है। अल्लाह अकबर। अल्लाह मैं पढ़ता गया, एक वक्त आया मैं बड़ी पढ़ाई कर लग पिया, आखिरी पेपर मैं देने वास्ते स्कूल जान लगा। मेरी अम्मी कहती बेटा मैं तेरे नाल जाना है। मेरी अम्मी मेरे नाल चली गई है। मैं पेपर दिंदा रहा पंखे थले बैठ के ते मेरी मां बाहर धुप विच मेरा इंतजार करती रही, नाले मेरे वास्ते दुआवां करती रही। मैं पेपर दे के बाहर निकलिया, मेरी मां ने गन्ने दा रस खरीदिया, गिलास मेरे हाथ अंदर पकड़ाया, मैं पकड़ के खुशी नाल पहला खुट भरिया ते मां दे चेहरे ते नजर पई ते मेरी मां दे चेहरे तो पसीने दे कतरात टपकदे ने। ते मैं आखिया अम्मी ऐ तू भी पी ले, तैनू भी प्यास लगी होएगी। ते गो मेरी अम्मी ने आखिया पुत्र तू पी ले, मैनू ते प्यास ही कोई नहीं, मैनू तरे कोई नहीं लगी होई। ये मेरी मां दा चौथा झूठ है। अल्लाह अकबर। अल्लाह कहते ने फिर मैं बड़ा हो गया, काम कर लग पिया, मजदूरियां कर लग पिया, एक बड़ी अच्छी जॉब लग गई, नौकरी लग गई।
میں نوکری کردا رہیا پہلی تنخواہ میں کما کے ماں دیاں ہتھاں تے لیا کے رکھی امی اے میری پہلی تنخواہ ہے تے میں سارے پیسے ماں دی تلی تے رکھ دیتے تے میری ماں میری بندے کول پیسے آن بندہ پیسیاں ول ویکھدا ہے میری ماں دے ہاتھ تے پیسے سن میری ماں میرے ول ویکھدی سی میری ماں نے ایک نظر بھی پیسیاں تے نہیں پائی اماں پیسے رکھ لینا اگو میری امی نے آکھیا بیٹا پیسے تو لے جا مینوں پیسیاں دی لوڑی کوئی نہیں مینوں پیسیاں دی ضرورت کوئی نہیں آخر اللہ نے دن بدلے حالات چنگے آ گئے حالات غربتاں مک گئیاں تے حالات بہتر آ گئے زندگی سونی گزرن لگ پئی ایک وقت آیا میری ماں بیمار ہو گئی میں اپنی ماں نو ہاسپٹل اندر لے گیا کئی دن میری ماں ہسپتال اندر داخل رہی ہے بیماری دی حالت اندر ایک دن میں اپنی ماں دے کول بیٹھا ہوا تے میری ماں ستی پئی ہے تے ماں دیاں وفاواں ماں دیاں قربانیاں یاد آ گئیاں تے ماں دی بیماری ویکھ کے جدائیاں بھی یاد آئیاں تے میں رہون لگ پیا جدوں میں پہلی سسکی ماری میری امی نو جاگ آ گئی میری سسکی نال میری ماں اٹھ پئی ہے تے میری ماں نے میری آنکھاں چواں سو ڈگدیاں نو ویکھی ہے تے پوچھیا بیٹا تو کیوں روندا پئی ہے میں کہیا امی جی تسی بیمار ہو تے میں تاں روندا پیا وا کہندے نے میری ماں مسکرائی ہے اور مسکرا کے آکھی ہے بیٹا تینوں کنے آکھیا میں بیمار ہاں میں تے بالکل ٹھیک ہاں مینوں کچھ بھی نہیں ہویا میں تے چنگی پھلیاں میرے جسم وچ کوئی بیماری نہیں میں تے بالکل ٹھیک ہاں اس تو تھوڑی دیر بعد میری ماں فوت ہو گئی ہے کہندا ہے میری ماں دا چوتھا جھوٹ سی جڑا میری ماں نے میری خاطر یہ میری ماں دا چھٹا جھوٹ سی جڑا میری ماں نے میری خاطر بولیا ہے کائنات دے لوگوں اے تے چھے نے پتہ نہیں ماما اپنے بچیاں نو راضی کرنواتے کنیاں کنیاں گلاں زبان چو کر دیا نے تاں تے رب دے کائنات نے آکھی ہے فرمایا حملتہ امہ کرخن بوضعتہ کرہا وحملہ وفصالہ ثلاثون شہرا اللہ اکبر اللہ میں قربان جاوا ماں دی عظمت ماں باپ دا احترام بڑا زیادہ ہے اللہ تعالیٰ نے ماں باپ نو بڑا رتبہ عطا فرمایا ہے اللہ اکبر اللہ تائیں تھی اللہ والا تڑپ کے محبت نال کہندا ہے او ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں اے لگن نہ دیون پترانو کدی کدی بھی تتیاں ہواواں ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے اللہ اللہ ماں کوڑوں دعاواں لیندے نے پتر کرماں والے ماں او جڑے ماما کولوں دعاواں لے گئے اے دے نال خوش نصیب پتر کیڑے نے ماما کوڑوں دعاواں لیندے نے پتر کرماں والے میری ماں تے ٹر گئی ہے میں کنوں دکھڑے سناواں ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك
مسك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. نے ماں باپ دا بڑا رتبہ بلند کیتا ہے، بڑا مقام عطا فرمایا ہے. اور میری ملت دے نوجوانوں، مغربی تہذیب اندر اپنے آپ نو رنگن دی کوشش نہ کرو. اینا مغربی کتیاں دے رنگاں دی اندر اپنے آپ نو نہ رنگو. آج میرے ملک دی اندر بھی لوگ مغربی تہذیب اندر رنگے نظر آندے پہنے. کوئی جناب مدر ڈے منا رہا ہے، اے ماں دا دینے، اوہ ماں دا بھی کوئی دن ہندہ ہے. او کمڑیو او دینی نہیں ہندہ جدن ماں نہ ہوئے. ہر دن ماں دا، ہر پل ماں دا، ہر دن باپ دا. اور پھر قوم لگی گے میڈیا دے پیچھے اچھا مدر ڈے تے منا دینے تے فادر ڈے کدی نہیں سنیا. ابے دا تے دینی کوئی نہیں، ابا مر گیا کھپ گیا محنتاں کر کے، باپ دا کوئی دن نہیں، باپ دا کوئی حق نہیں. ہر دن ماں باپ دا، ہر گھڑی ماں باپ دی، ہر لمحہ ماں باپ دا، ہر سیکنڈ تے منٹ تے گھنٹہ ماں باپ دا ہے. صرف ایک دن ماں دی خدمت کر لئی، باقی دن نہ کیتی، اے ساڈا کام نہیں. اے یورپ دی گندی تہذیب ہے کہ جنہ نے اپنے کتیاں واسطے نوے نوے بیڈ روم تیار کیتے نے، جنہ اپنے کتیاں واسطے ملازم رکھے ہوئے نے، جنہ اپنے کتیاں واسطے سپیشل کھانے تیار کیتے ہوئے نے، تے ماں باپ واسطے اولڈ ہاؤس بنائے ہوئے نے. ایک دن ماں نو ملتے نے، باقی 11 مہینے کتیاں نہ رہندے نے. اسی مسلمان ہاں، ساڈے نزدیک ماں باپ دی عزت ہے، ماں باپ دا احترام ہے. جڑا ماں باپ دی عزت نہیں کردا وہ دنیا تے بھی ذلیل ہوئے گا، اگلے جہان بھی ذلیل ہوئے گا. ایک آدھا تماشا ہے، ایک دن ماں دا وہ دینی نہیں جس دن ماں کوئی نہیں، وہ دینی نہیں جس دن باپ کوئی. کیا مغرب دی تہذیب اندر رنگ دیو. اقبال نے بھی آکھی ہے، جھر جاتے ہوئے سورج یہ سبق دیتا ہے کہ مغرب کی طرف جاؤ گے تو ڈوب جاؤ. ہر سورج غروب ہون لگیا تو انہوں دس دے کہ مغرب وال نہیں جانا، جاؤ گے تو ڈوب جاؤ گے جمیں وہ ڈوب گئے. ماں باپ دی عزت سکھو، ماں باپ دا قدر سکھو تے ماں باپ دا عظمت تے مقام نو سمجھو. اللہ کو اکبر. اللہ توجہ کرنا خدرات تیزی وقار. میں 2-4 باتاں در آپ توجہ نل پوری ذمہ داری نل الحمدللہ میں محسوس کر رہی ہوں، دیکھ رہی ہوں سٹیج تے مولانا مفتی کفیت اللہ شاکر صاحب و دیگر جماعت دی احباب بیٹھے نے. میں نہ دی موجودگی دے اندر چاند لوئے دی لاٹھ ورگے مسئلے ماں باپ دے بارے دس کے جانے نے. ذرا توجہ نال سن لو. اللہ کو اکبر. اللہ توجہ کرنا خدرات تیزی وقار. غور کر دے جانا دراؤ. میں جنہ باتاں دا ذکر پیاں کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا. حضرات تیزی وقار آؤ میں دساؤ ماں باپ دی عظمت کنی ہے، ماں باپ دا مقام کننا ہے. ایک عورت توانو خوبصورت لگ دی گئے، سونی لگ دی گئے، تسی او دنال شادی کرنا چاندے ہو، لیکن عورت مشرکہ ہے. قرآن کہندہ او دنال شادی کرم دی توانو اجازت کوئی نہیں. اللہ کو اکبر. اللہ ایک پرا مسلمان ہے، اللہ تے مان رکھ دے، اللہ دے رسول تے مان رکھ دے. اور دوسرا پرا کافر ہے، اللہ نو نہیں ماندا، اللہ دے رسول نو نہیں ماندا. شریعت کہندی او دے آنے جانے دا توانو کوئی تعلق نہیں. وہ دنال توڑا رشتہ ٹوٹ چکی ہے، وہ دنال توڑا تعلقات ختم ہو چکے ہیں، تسی وہ دنال رشتہ جوڑ نہیں سکتے. تو ہاڈا پر آئے لیکن کافر ہو چکی ہے، وہ دنال تعلق رکھن دی شریعت اندر اجازت کوئی نہیں. بیوی مسلمان
میرے پیغمبر دی خادم آئے تے بجڑا کھاوند ہے وہ غیر مسلم ہے، میرے پیغمبر دی نبوت دا منکر ہے، شریعت کہندی یہ بیوی او دے نال نہیں رہ سکدی، بیوی او دے نال اپنا تعلق قائم نہیں رکھ سکدی۔ انہاں تیناں مسئلیاں دے دلائل سن لو۔ اللہ فرماتے ہیں لا تنکحوا المشرکات حتی یؤمننا، کسے کافر عورت نال نکاح جائز نہیں حتیٰ کہ مسلمان ہو جائے۔ غزوہ بدر دا موقع حضرت مصعب بن عمیر دے سامنے، بدر دے قیدیاں دے اندر حضرت مصعب بن عمیر دا پرا آیا ہے کافر، فرمایا ذرا کس کے بن لو، اے دی ماں دے کولو تانوں بڑے پیسے ملن والے نے، اے میرا پرا ضرور ہے پر کافر ہے، میرا دے نال کوئی تعلق نہیں۔ تیسری دلیل سن لو، میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ مسلمان، انہاں دا خامد جڑا بلا سے انہیں کلمہ نہیں پڑھیا، نوٹ کر لو، نکاح اے میرے نبی دی نبوت تو پہلے ہویا آیا سی۔ میرے آقا فرماتے ہیں ابو لا سے جے تو کلمہ پڑھے تے نکاح برقرار ہے، تے جے تو کلمہ نہیں پڑھنا تے میری بیٹی نال تیرا کوئی تعلق نہیں۔ وہ کائنات دے لوگوں تین مسئلے سمجھ اندر آ گئے، عورت خوبصورت ہوے جے مسلمان نہیں تے تسی تعلق نہیں رکھ سکدے، تہاڈا بھرا ہوے ماں دے پیٹ وچ جمیا ہوے لیکن اگر کافر ہے تسی تعلق نہیں رکھ سکدے، بیوی ہوے خامد دا کافر ہوے اس بیوی دے نال خامد اپنی بیوی نال، بیوی اس خامد نال تعلق نہیں رکھ سکدی۔ لیکن میں پورے دلائل نال کہہ سکنا وا تہاڈی ماں بے شک مشرک ہے، تہاڈا باپ بے شک کافر ہے، اللہ دی اللہ دے رسول دی شریعت نو نہیں ماندا، لیکن جدے ماں باپ نال صلہ رحمی تو کرے گا عرشاں تے رب تیرے تے راضی ہو جائے گا۔ ماں باپ نال نیکی دا پھر بھی حکم ہے، دلیل قرآن اندر ہے، حضرت ابراہیم دا باپ سی مشرک سی، بت کھڑدا سی، اور حضرت ابراہیم نو کہندا سی لارجمنکا وحجرنی ملیا، میں تینوں رجم کر دیواں گا، لیکن بیٹا کو کہندا سی سلام علیک سلام علیک، ابا تسی جنیاں گالا کڈو گے میں اونی وری تانوں سلوٹ ماراں گا، ابا جی میں اونی وری تہاڈا ادب کراں گا۔ میرے پیغمبر دی بیوی ہے، نام ام حبیبہ ہے، میری تہاڈی ماں ہے۔ انہاں دا باپ گھرے آیا، ابو سفیان گھرے آیا، سیدہ کروں باہر نکل گئیاں تے باپ کہندا تیے وہ بیٹیاں دی کار جدو باپ آمن تے بیٹیاں تے نویں بسترے تے نڑیاں دوراں وچھاندیاں نے، میں گھر آیا تے تو گھروں نکلی جانی گے، سدھی نبی پاک علیہ السلام کول گئی، محبوبہ میرا ابا کھریا کی کراں، فرمایا کرنا کیے اپنے باپ دی عزت کر، اپنے باپ دے احترام کر، اپنے باپ نو عزت دے مقام دے۔ پتہ لگا کائنات دے لوگوں باپ کافر بھی ہوئے ادب لازم ہے، ماں مشرکہ بھی ہوئے دی عزت لازم ہے۔ اے اللہ دیا بندیا ہاتھ بن کے پوچھنا چاہنا ماں شریعت تے کہندی گے ماں مشرکہ ہوئے دی ادب کرنا چاہی دے، تو نمازی ماں نو گاڑیاں کمیں کر لینا ہے، تو 5 وقت دے نمازی باپ نو گاڑیاں کمیں کر لینا ہے، سفید داڑھی والے ابے نو گاڑیاں کرنا ہے، میں نو تے سمجھ نہیں آندی تیرا قبر وچ کی بنے گا، میں نو تے سمجھ نہیں آندی تو دنیا تو نجات کمیں پائیں گا، میں تے لکھ کے دین نو تیار ہاں، جڑا ماں باپ دا ادب نہیں کردا اللہ دی قسم دنیا تے بھی ذلیل ہے، اگلے جہان بھی ذلیل ہے۔ ماں باپ نو گاڑیاں تھے تے کافر ماں باپ دی ادب دا حکم ہے، تو نمازی باپ نو گاڑیاں کٹ کے کمیں جنت جائیں گا؟ نہیں جا سکدا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا، چند باتاں ذکر کریے گل مکائیے، حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا۔ درا ولی جریج دا نام سنیا کہ نہیں سنیا؟ ولی جریج صحیح البخاری پکی گل لوہے دی لٹھ ورگی، سیدنا ولی جریج نماز پڑھ دے پہلے نماز نفل نماز دی گل کر رہے ہیں، جان دیو
نفل نماز دی کتنی اہمیت ہے، اتنی اہمیت ہے۔ میرے پیغمبر نے فرمایا بندہ صحیح وضو کرے تے صحیح وضو کر کے 2 رکعت نماز پڑھ کے رب کو جو مانگ لوے رب دے چھڑ دائے۔ نفل نماز دی اتنی برکت ہے، لیکن میں مفتی صاحب دی موجودگی دی اندر مسئلہ دسن لگا ماں تو نماز نفل پڑھدا پیا کھویں رب دے سامنے ہوویں، تیرا ابا تینوں بلا لوے، تیری امی بلا لوے، نماز توڑ دے، اپنے ماں باپ دی گل سن لے، توڑ نماز چھڑ دے، نفل نماز ترک کر دے، پہلے اپنے ابے دی گل سن لے، پہلے اپنی ماں دی گل سن لے۔ دلیل کیا ہے؟ ولی جریج نماز پڑھ دے پہنے نفل نماز اللہ دے سامنے کھڑے نے تے ماں آگئی ہے، ماں نے آکھیا ولی جریج اے میرا بیٹا جریج جریج جریج، ماں جریج جریج کر دی رہی تے ولی رب دا رب رب کر دا رہا، ولی جریج رب رب کر دے، ماں جریج جریج کر دی گے، حتیٰ کہ ولی جریج نماز اندر مشغول رہے، نماز نہ چھوڑی تے ماں جاندی کہہ گئی گے بیٹا میری گل نہیں سنی، اللہ کرے تینوں موت نہ آوے جدوں تک کسے بدکارہ دا منہ نہ ویکھ لویں۔ کائنات دے لوگوں گل سن والی یہ وقت گزریا، ایک وقت آیا اللہ دا ولی اپنے کٹی اندر اپنے کمرے اندر عبادت اندر مشغول ہے، پنڈ دے بندے آ گئے، انہاں رب دے ولی نو پوہاں کے باہر کڈیا، بسترا سٹناب ابتناب تباہ کر دیتا، برتن گرا دیتے، کوٹھا ٹھا دیتا، تے جوں لگے رب دے ولی نو کٹن جوں لگے کٹ کٹ کے آپ فرما دینو ماری جاندے جے کو گل بھی تے دسو، مار دے کا تو پہ جے کو گل بھی تے دسو، کہندے نے نالے عبادتاں کرنے نالے بدکاریاں کرنے، فرمایا میں تے کوئی بدکاری نہیں کیتی، وہ کہندے نے عورت نے بچہ جنم دیتا ہے، وہ کہندی یہ بچہ ولی جریج دے، فرمایا کٹنا چھاڑ دیو تے بچے نو میرے کو لے کر کیا ناؤ، بچے نو لے کے آئے، رب دے ولی نے نفل پڑھے نے، نفل دی فیرامیت سن لے، اللہ دے ولی نے وضو کیتا ہے، وضو کر کے 2 رکعت نفل پڑھے نے، نفل پڑھ کے تے بچے دے سر اُتے ہاتھ رکھی ہے، آکھیا بچہ بول کے دسنا تیرا باپ کون ہے؟ 2 رکعت نفل دی برکت نہ رب کائنات نے دودھ پیندے بچے نو زبان عطا کر چڑھی ہے۔ اللہ اللہ، نفل او نفل کے جیڑے نفل ولی جریج پڑھ کے بچے دے سر تے ہاتھ رکھے تے بچہ دودھ پیندا بول پوے، او نفل نیتے ہون، ماں بلا لوے نفل توڑ لے، باپ بلا لوے نفل توڑ لے۔ اللہ کھوں اکبر، اوہو ساڑھے کڑتے غلطی ہو گئی، ساڑھی پنجابی قوم طرح پہلے چنگا چھیل لیا، کیوں جی باج کہتا اوہو جی غلطی ہو گئی جی ساڑھے کڑوں تو تیڑے بارے ولی سو، فرمایا پہلے چنگا اولا چھڑے کٹ کٹ کے میرے تے ہون تسی اس پاسی آ گئے ہو، او جی تو اڈی کوٹھی سونے دی بنا دئیے جی، اسی انجی کر دیئے، فرمایا جویں دی ہے ہمیں دی بنا دیو، بنا دیتی تے رب دے ولی باہروں روندے روندے اندر گئے چلے تے اندر جا کے مسکران لگ پے، قوم دے لوگ کہندے نے ولی جریج کمالے، باہر روئی جانا ہے اندر مسکرائی جانا ہے، کہندا میں اندر جا کے تاں مسکران دا پیام مینوں اج سمجھ آئی ہے، میری ماں دی بددعا اللہ دے عرش نال ٹکرا گئی ہے، میری ماں دی بددعا اللہ دے عرش نال ٹکرا گئی ہے، ویر جی ماں دی بددعا لگ گئی کنوں؟ ولی نو کدوں لگی؟ جدوں ولی کی کردا پیا سی، نماز پڑھدا پیا سی، کہ دے سامنے کھڑا سی، اللہ دے سامنے کھڑا سی، ولی کھوے جریج کھوے نماز پڑھدا کھوے رب دے سامنے کھڑا کھوے تے ماں دی بددعا تو بچ نہیں سکدا، تو تے پڑھی کوئی نہیں، دس تو کیویں ماں دی بددعا تو بچ جائے گا، دس تو کیویں باپ دیاں ہاواں تو بچ جائے گا، یاد رکھ لے ماں دی بددعا تو بچیا کرو، ماں باپ دی بددعا تو اپنے آپ نو بچایا کرو، اللہ کو اکبر، اللہ عزت کرو اپنی ماں دی
دی عزت کرو اپنے باپ دی اللہ دا قرآن ہے فرمایا اللہ دا قرآن یسالونک ماذا آخری گل یسالونک ماذا ينفقون کل ما انفقتم من خیر فللوالدین سورۃ البقرہ اے میرے پیغمبر لوگ تواڈے کولوں پوچھ دے نے اسی کیدے تے خرچ کریا کریے انہاں نوں کہہ دیو نا کل ما توجہ نال مسئلہ کل ما انفقتم من خیر فللوالدین فرمایا بہترین خرچ کرنا ہے وے تسی اپنے ماں باپ تے خرچ کریا کرو ماں باپ تے لگایا کرو لوگو میں تے دلائل دی روشنی وچ انج بھی کہہ سکنا وا تیری بیوی ہووے تیرے بچے کھومن اینا حق تیری بیوی تے تیرے بچیاں دا نہیں ہے جنہ حق تیرے ماں باپ دا ہے بیوی نو باپ دندر ماں نو پہلے خرچہ دے بچیاں نو باپ دندر ابے نو پہلے خرچہ دے تسی کہو گے دلیل کیا ہے دلیل مولانا مفتی صاحب تے مولانا مدنی صاحب دی موجودگی جو سن لو صحیح البخاری کے 3 بندے نے غار وچ گئے نے بوبا بند ہو گیا آکھی اپنی اپنی نیکی پیش کرو ایک نے کیتی تھوڑا کھلیا دوسرے نے کیتی اور تھوڑا کھل گیا تیسرا کھڑا ہو گیا کہنے لگا یا اللہ میں بکریاں چراندا لیٹ ہو گیا تے میرے ماں باپ تے میرے بچے بھوکے سن تے میں بکریاں لے کے گھرے وڑیا تے میرے بچے بھوک دی وجہ تو روندے پے سن تے میری ماں میری بیوی میرے بچیاں دی وجہ تو روندی پئی سی کہندی یہ کرما والیا ایڈا لیٹ آیا ہے چھیتی کر بچے بھوک نال بلک دے پینے تے انہاں نوں دودھ پلانا میں جلدی جلدی دودھ نکالیا برتن اندر ڈالیا میرے بچے کہہ رہے سن ابو بھوک لگی ہے ابو پیاس لگی ہے ابو دودھ دے دیو ابو پیاس لگی ہے تے میں اپنے بچیاں نوں روندیاں نوں چھڈ کے تے دودھ دا برتن چک کے اپنے ماں باپ دے کمرے چ گیا میں کی ویکھیا ہے میری امی بھی سو گئی ہے میرا ابا بھی سو گیا ہے تے میں جی کر کے برتن اپنے ماں باپ دے سرانے لے کے کھڑا ہو گیا میرے بچے میرے پیراں چ روندے رہے میری بیوی کرلا کے کہندی رہی میچیاں نوں دودھ پلا دے تے میں آکھیا نا میری امی پیوے گی تے تو پیویں گی میرا ابا پیوے گا تے میرے بچے پین گے ایسے دودھ نوں میں سٹ نہ دیواں کتے لے جا کے میرے بچے پی لین تے میرا باپ نہ پیوے ایسی روٹی دا کی کرنا ہے جڑی روٹی میری امی نہ کھاوے تے میری بیوی کھا لوے روندے تے روو مردے تے مرو بھوک نال جو کندے کھو جائیں لیکن میں اپنے ماں باپ تو پہلے تانوں کھلا نہیں سکدا اللہ سونیا حتیٰ کہ میرے بچے بھوک نال بلک دے سو گئے میری بیوی بھی سو گئی میں دودھ دا برتن پکڑ کے اپنے ماں باپ دے سرانے کھڑا رہیا میرے ماں باپ نو جاگ آئیے تے میں اپنے ماں باپ نو دودھ پلائے اللہ گرے عمل تینوں پسند دے تے سانو نجات دے دے میرے آقا فرما دے نے ہتھی اس بندے دے ہاتھ دعا والے نیچے نہیں سن لوٹے اللہ تعالیٰ نے غار دا دروازہ کھول چھڑیا ہے تیری بیوی دا حق بعد اندرے تیری امی دا پہلے آ اور تیرے بچیاں دا حق بعد اندرے تیری ابے دا پہلے ایک گل میں جناب بے بنیاد نہیں کر رہا جوش خطابت اندر نہیں کر رہا میں مسئلے دی گل کر رہا صحیح البخاری یہ او واقعی ہے جڑا آج تو 10 سال پہلا اینا بچیاں نو پرائمری دیاں نو اینا سکول دے بچیاں نو پڑھایا جاندہ سی اینا بچیاں دیاں کتاباں تے غار دا واقعہ لکھیا ہوندہ سی جدو دا واقعہ کر دیتا ہے او دو دے ماں باپ دے گستاخ بند گئے ہڑی ہڑی کتاباں چو میرے نبی دیاں حدیثاں کٹو گے انشاءاللہ آپ دے بچیاں دے ہتھوں آپ دے سر چ جتیاں کھاؤ گے یہ سلیبس چو موجود سی سکول دے سلیبس اندر اسی بھی پڑھیا آج تسی کر دیتا تے آج گستاخ ماں باپ دے ود گئے آؤ عزت سکھو ماں باپ دی مقام سکھو ماں باپ دا قدر سکھو ماں باپ دا میں نو پیدا کرن والے رب دی قسم ہے ہر انسان جڑا آؤ جے سریا تے کھڑا نظر آئے گا یہ میں لکھ کے دے سکنا کہ دے پیچھے یا دے باپ دی دعا ہوئے گی یا دی ماں دی دعا میں لکھ کے دے نو تیار ہوں
رب کائنات نے مینوں ملک بھی دکھایا، بیرون ملک بھی دکھایا، میں کہہ سکنا ہاں کہ میری کامیابی دے پیچھے میرے والد دی دعا ہے، میری والدہ دی دعا ہے، میری نانی محترمہ دی دعا ہے۔ اگر میرے والد میری والدہ دیاں دعاواں نہ ہوندیاں اج میں اس مقام تے کدی نہ پہنچ۔ اے ماں باپ دیاں دعاواں تے اللہ دی رحمت ہے، ہر کامیاب شخص دے پیچھے دے ماں باپ دی دعا ضرور ہوتی۔ آؤ اپنے ماں باپ دی عزت کرو، اپنے ماں باپ دا قدر کرو، اپنے ماں باپ دا احترام کرو۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما۔ مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، یا اللہ دکھی دلاں دے دکھ دور فرما۔ میرے مولا کریم جنہ دے والدین زندہ نے والدین کو دعاواں لین دی توفیق عطا فرما۔ اللہ جنہ دے والدین فوت ہو گئے والدین واسطے دعاواں کرم دی توفیق عطا فرما۔ میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔